الذين كفروا امرأة نوح وامرأة لوط مثال نال سمجھا میرا پاک پیغمبر ضرب اللہ نے قرآن پاک دے اندر نوح تے لوط پیغمبر دی گھر والی دا ذکر کیتا ہے تے فرمایا کافرو او میرے نوح تے لوط پیغمبر دیاں گھر والیاں کافرت ہو سکدیاں مگر عزت تے عصمت دے لحاظ نال پیغمبر دی گھر والی کدی بد کردار نہیں ہو سکدی جویں عزت دے لحاظ نال پیغمبر معصوم ہوندا ہے انجے پیغمبر دی گھر والی بھی عزت دے کردار دے لحاظ نال معصوم ہوندی ہے پیغمبر دی گھر والی کافرت ہو سکتی ہے مگر پیغمبر دی گھر والی کدی بد چلن تے بد کردار نہیں ہو سکتی اللہ دا پاک پیغمبر